آکھ دیو جتنا گڑ پاؤ اتنی شے مٹھی تھیندی تساں دو پڑیاں میں ترے پڑیاں تو آجا مہندی تھی گئی اس دی کوئی نہیں تھی پانچ بن تو جٹ آدمی ہے تین کے پتہ اس آکھا میں جٹ پیا ہونا کونی نماز کوئی نہیں تھی مولی صاحب تساں دسو پیر صاحب تساں دسو مرشد صاحب تساں دسو او بزرگاں کول گیا پیراں کول گیا مولویاں کول گیا انہاں دی آکھا جان دی امان پاواں تے تونڈی نماز اس آکھا کمال ہے جتنا گڑ پاؤ اتنا میٹھا مولوی او ایک کوڑے تھی رہے ہو میں اتنی ہر سے زیادہ پڑھی تسیاں جو نماز نہیں تھی پیر بھی آکسی جٹ بھی آکسی مولوی بھی آکسی نماز نہیں ہوئی کیوں میرے نبی کتنیاں پڑھیاں اگر دو پڑھ سے تو نماز آکھے میں اے گڑ زیادہ پیا پیدا اس گڑے نال پت سڑ ویسیا پکسیا کوئی نہیں دنیا تسی وچلی گل کو سمجھو کہ کوئی بندے تے سارے سیانے سمجھ میں سمجھیا الحمدللہ فمن یعمل من الصالحات اللہ کام جڑا بندہ کریندا تے کم بھی عمل صالح پیا کریندا ہے رب ذوالجلال فرمائیں وہو مومن ترا حال کے بندہ ہوے کون مومن ہوے موحد ہوے رب دی توحید تے پکا ہوے شرک دی نجاست تو مبرہ ہوے پاک ہوے فرمایا اے بندہ جڑا کام کریندا ہے رب ذوالجلال فرمائیں فلا کفران لسائی اساں اس کی محنت دی نا قدری نہ کرسا وَإِنَّا لَهُ كَاتِبُونَ اساں کا علم وچ بھی اے ساری گل لیکن اساں لکھی نہیں کھلوتے ہیں نال بھیجی کھلوتے ہیں منشی اس دیاں ساریاں لکھیندے بھی پینے پر دن قیامت میرے کول آسی پر میں انہاں چیزاں دے وچ اس کے دیساں فرمایا والا نجزینہم اجرہم باحسن ما كانوا یعملون اس کام تک گھٹ کیتا ہو سی کہ میں اجر بڑھا کے دیساں بڑھا کے میں اس کو اجر دیساں تجھے مقام تے رب ذوالجلال فرمائیں ومن یعمل من الصالحات من ذکر او انثى وهو مؤمن عمل کرن والا جڑا نیک عمل پیا کریندا ہے او مرد ہوے یا عورت ہوے مذکر ہوے یا مؤنث ہوے اے نیک کام کرن والا وہو مومن ہوے مومن موحد ہوے ذرا زور نہ لاکھو موحد محبت نہ لاکھو موحد او موحد ہوے اللہ بل کے کریں دے فرمایا اٹھے جس ویلے آسی اٹھے تا جو کچھ دیساں اتنا دیساں اے ہو جیا دیساں کہیں بندے دے دل جس کا خیال بھی کدے نہیں آیا کہیں آنکھ بیکھیا کوئی نہیں میں بلکہ فرمایا اس دنیا دے اندر کے کرے سا اس دے نال فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حیاتاً طیبہ اے حیات طیبہ کیڑی شاید نام ہے علماء اکرام نے تفاسیرہ کے اندر اس کے احتمالات ذکر فرمائے میں ایک احتمال اے ذکر کیتا ہے میں دنیا دی نفی نہ کہہ کر ڈر لگدا لوگ سپیکر نہ کھولیں دے مت ہے کہ گاس گاڑیاں میں بڑا ڈر لگدا میں انہاں احتمالاں نوں رد نہ پیا کردا میں او پیا کردا ایک اے بھی ہے تے او میں تواڈے سامنے ذکر کردا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً
رب ذوالجلال فرمائے میں اس بندے نوں جڑی زندگی دیندا واں زندگی دیندا واں او زندگی ایہو جہی دیندا واں جڑی زندگی اطمینان قلب والی زندگی ہوندی ہے اس بندے دا دل اس زندگی تے مطمئن ہوندا ہے اتنا مطمئن ہوندا ہے کہ گھر کھاون دا کوئی نیستا بھی زندگی تے مطمئن نے پاون دا کوئی نہیں پامی پھر بھی زندگی تے مطمئن نے پیون دا کوئی نہیں تب بھی زندگی تے مطمئن نے ہاں جی رمن جوگا مکان کوئی نہیں جھونپڑی وچ راندا پیا ہے تب اس زندگی تے مطمئن نے کہ چولیاں نال 14 ٹاکیاں لائی ودا تاں بھی اس زندگی تے ہر بچیاں دے کھاون دا کوئی نہیں انہاں دے پیون دا کوئی نہیں رمن دا کوئی نہیں سر چھپاون جو دا کوٹھا تے مکان بھی کوئی نہیں جھونپڑی وچ رہندا ہے رکھی سکھی کھاندا ہے کدے لبدی ہے تے کدے نہیں لبدی پاون تے چھیتڑے پائی ودا ہوندا ہے لیکن اپنی زندگی تے مطمئن ہوندا ہے اللہ دی قسم ایڈا مطمئن ہوندا ہے ایڈا مطمئن ہوندا ہے کہ ستا شاہیاں دے جڑے مالک تے بادشاہ ہوندے اپنے حجرہ صدارتی محلہ دے اندر انہاں سکون کوئی نہیں ہوندا کہ او جھوگی وچ بیٹھ کے ستا پیا ہوندا سکھ دی نیند ستا پیا ہوندا ہے بڑے بدنام دی زندگی کڈھیندا ہے مثال دا دیندا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے اس دا نام ہے حضرت ابو عبیدہ ابن جراح آپ صلی اللہ علیہ وسلم نے اس صحابی دے بارے فرمایا لکل امت امین امین هذه الامه ہر امت ایک نہ ایک بندہ بڑا امانتدار ہوندا تے مشہور ہوندا ہے میری امت دا سب تو بڑا امانتدار بندہ ابو عبیدہ ابن جراح آقا رضی اللہ تعالی عنہ اونچے درجے دا صحابی ہے میں ذرا اس دی تفصیل وچ نہ ویندا وقت گزر ویسی بڑے اونچے درجے دا صحابی ہے سبحان اللہ اے او دا صحابہ وچوں نے جنہاں میرے آقا حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نے نا گھن کے آکھیا ابو عبیدہ ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعید فی الجنہ سعد فی الجنہ عبد الرحمن ابن عوف فی الجنہ ابو عبیدہ فی الجنہ سبحان جس نے میرا نبی آکھے وہ جنتی ہے ان اس نو جڑا جنتی نہ منے وہ جنتی نہیں ہو سکتا اے صحابی شام دا گورنر بنیا کتھوں دا شام دا گورنر بنیا اس دور وچ بہت سارے صوبے امارات اسلامیہ دے یا چلو نمی گل چاکھا چھوٹے دن اللہ کرے پھب بن جائے جی مدینے دی ریاست دے اس وقت بہت سارے صوبے آئے کیڑی ریاست دے مدینے کیڑی ریاست مدینہ اوہی ریاست ہے ہاں خالی گلاں گلوڑے اینے حقیقت کوئی نہیں حقیقت کوئی نہیں مطلب کدی بھلے چکے لگے ونجو نہ پیچھے اللہ دا نام ہے ہمیشہ سے والیاں تھینا سونے سونے نا رکھ کے لوگ شان لٹ کے گھن میں دن کدے کوئی آندا میں قادری ہوں اسی آدھا سبحان اللہ جی اسی پیر چاہی وقت ہیں جی اسی نقش بندیاں میں چشتیاں میں سہربردیاں میں مہرویاں میں جلالیاں میں جمالیاں میں زاہدیاں میں فلانا سونے سونے نا ساڑھے سامنے گھن کے لوگ سن گھن کے لگے ویندن متہ قدم بات بھول بنجو ناراض تو نہ پہلے نہیں تھی بھی گئے وہ کنک میں رہا راضی آپ پریشانی علی اللہ اکبر اللہ اکبر ریاست مدینہ دے بہت سارے صوبے
تے اے میں ہن ریاست مدینہ دا نام استعمال کر کے توں نال گل بھی سمجھائی ویساں تے ہاتھ بھی جوڑی ویساں اللہ دا نام ہے اے ہے ریاست مدینہ او اس صوبے دا گورنر ہے شام دا صوبہ باقی سارے صوبیاں نالوں زیادہ رینیو دے منالا صوبہ مرکز نو جاننے ہو کہ کوئی نہ جاننے ہاں پیسے والی گل تے نہیں سمجھے او سب تو زیادہ مرکز نو فنڈ دیون والا صوبہ اس واسطے کہ تجارتی صوبہ وے ایتھے یمن دے لوگ تجارت واسطے آندے مصر دے لوگ آندے حتیٰ کہ ہندوستان دے لوگ بھی شام تجارت کرن واسطے ویندے بڑی دنیا دی تجارتی منڈی ہائی دنیا تجارت کرے دی اس صوبے دے نال وقت جڑا ایڈا تجارتی صوبہ او مالدار صوبہ ہے اس صوبے دا گورنر کئی بندے چاکھا امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ ثانی لا ثانی خلیفہ ثانی سارو چاک خلیفہ ثانی لا ثانی لا ثانی لا ثانی انہاں دا دور حکومت او امیر المومنین ریاست مدینہ دے کہیں آکھیا چا جی ابو عبیدہ تا بڑے رضی اللہ تعالی بڑے مالدار صوبے دا گورنر بڑا پیسہ ہو سی بڑے کجرت محل بنائی پیا ہو سی حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ نے سنیا مجھے دیتا پیغام بھیجیا ابو عبیدہ میں آندہ پیاما میں تیرے حالات دا بھی جائزہ کیساں تے نال تیری گورنری دا بھی پتہ کرے ساں تے نال میں گورنر ہاؤس بھی ویکھنا گورنر ہاؤس بھی ویکھنا میں حضرت امیر المومنین انہاں جواب فرمایا جی بالکل تشریف لے آؤ میں حاضر ہوں حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے گئے گورنر صاحب نے استقبال کی امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ دا اور امیر المومنین شہر داخل ہوئے نے دیکھ دے ویندن دی بڑیاں دکاناں کھلیاں پیاں مال تجارت نال اٹیاں پیاں کسٹمر تے گاہک لگے پین سودے ہوندے پین کی کسٹمر آئے ہوئے بارو قافلے آئے ہوئے سودے ہوندے پین مال فروخت ہوندا پیا اکیلے ویندن اتنے بھی مال تجارت اتنے بھی مال تجارت مارکیٹاں بھریاں پیاں امیر تکیندے ویندن سچیندے ویندن واقعہ بڑا صوبہ جی بڑی تجارت ہے ابو عبیدہ کول تو بڑا مال ہو سی ہاں جی بڑی ہستیاں بلڈنگاں ہو سن امیر نے فرمایا میں ایک گل تے ویکھ لئیے ابو عبیدہ رضی اللہ عنہ دس تیرا گورنر ہاؤس کتھے وے گھر کیڑی راندا کتھے نے فرمایا چلو حضرت میرے نال چلو گورنر ہاؤس بھی ویکھو ٹردے ویندن شہر مکڑ چایا امیر نے فرمایا رضی اللہ تعالی ابو عبیدہ کتھے بھی گورنر ہاؤس فرمایا جی ذرا شہر تو باہر نکلو باہر نکل گئے صحرا دا علاقہ ہے بالکل ویرانہ تے بیابان علاقہ ہے حضرت امیر نے فرمایا کتھے بھی گورنر ہاؤس فرمایا حضرت اے جڑی سامنے جھونپڑی کھلوتی ہے اے گورنر ہاؤس ککھاں دی کوٹھی پائی ہوئی ہے بارو ٹہنیاں لگیاں ہوئیاں شاخاں ککری دیاں شاخاں لگیاں پیاں چھت پیا کھجور دا تنا دو حصے کیتا ہویا تے اس دے چھت پئی ہے اسے تے لکڑیاں رکھیاں پیاں اندر دے داخل ہوئے نے حضرت امیر المومنین رضی اللہ تعالی عنہ ہندے تکیندن متا کدی قالین پئی ہوے متا کدی فرنیچر پیا ہوے کدی صوفہ سیٹ ہوے کدی پلنگ ہوئے کدی بیڈ ہوئے کدی بستر ہوئے نرم گرم بستر ہوئے ریشم دے بستر ہومن کم خواب دے بستر ہومن ادھے دیکھ دن پوچھ دن اے گورنر صاحب تیرا پلنگ تے چار پائی کتھے وا سوندا کیڑی جاتے ہیں تیرا بستر کتھے وے تیرا سادو سامان کدے گیا فرمان لگے امیر المومنین ہی جڑا سامنے او کھجی دے پتیاں دا مصلی بنا ہویا پیا ہویا اے جڑا زمین تے پیا ہویا میری جائے نماز بھی آئے میرا بستر بھی آئے میرا پلنگ بھی آئے میری منجی بھی آئے میری چار پائی بھی آئے میں اس سے کھلو کے
نماز پڑھدا پت جس ویلے سردیاں دا موسم ہوے اسے نو جا کے اٹھے کر لیندا گرمیاں دا موسم ہوے اسے نو تھلے بچھا گندا امیر المومنین حیران ہو گئے شیطان لگی پئی ہے ہاتھ اٹھا کیتا ہے تو ایک پیالہ ملیا ہے لکڑی دا پیالہ ہے حضرت امیر المومنین پیالہ جا کے تھلے دیکھیا وچ پانی چ روٹی بھیگی ہوئی پئی ہوئی امیر المومنین دی آنکھاں چوں آنسو آ گئے ابو عبیدہ کیویں رضی اللہ تعالی فرمان لگے امیر المومنین اور میرے کول کوئی شے نہیں اے میرا ساسا پیالہ پانی بھی سچ پیندا ہاں جی اس شہر چ بیوہ عورت اس کول میں ون کے روٹی پکویندا او مینوں پکا دیندی ہے ہر روز کدے تازی روٹی نہیں لبھی روٹی خشک ہو ویندی ہے میں اسے نو پانی چا بھگو دیندا پت بجے کٹ کے کھا کے لگا رہندا رات دی وقت جھاپ کے لگا رہندا راتی آ کے او کھیندا وا تین تے چار دن گزر ویندے میں اسے تے گزارا کریندا امیر المومنین دیاں اکھاں چوں آنسو آ گئے میرے بھائیو میرا رب دا او جڑا بندہ مومن ہوے فلا نحیینہ حیاتاً طیبہ میں اس میں او زندگی عطا کریں گا تیری زندگی اطمینان کل والی زندگی ہوندی ہے اللہ دی قسم ہے تیرا بندہ موحد ہے اللہ دی توحید اس دے دل وچ آ گئی ہے رب دی الوہیت نو منیا ہے پر اس تے کھلوتا ہویا ہے پر دنیا دے جتھر چل دے طوفان پہ چل رہے ہوں گے آندیاں پیا ہوں آندیاں چل دیاں پیا ہوں لیکن آندیاں اس دے پیروں ڈگ مٹا نہیں سکتیاں اس دے پیروں سے بات ہی سے بات ہوں گئے اس دے پیروں کوئی لفظہ نہیں آندا اللہ کا قرآن آدھا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور الرحیم پائے ہوندے آندیاں چل پوندیاں برادری ناراض تھی من لگ پوندی رشتے ناتے وکھرے تھی من لگ پوندے لوگ آدم ایک کسے دنیا منیندا وکھرا تھیا وندا ہے او آدم اس دا کوئی کاٹ چکرو اس کو زمین وچ نہ وڑن دیو اس تے راہ بند کر سکتو برادری وچ خوشیاں تے غمیاں تو وکھرا کر سکتو او آدا ساریاں منظور کرے سا پر اللہ دی توحید تے تواڈے نال کمپرومائز نہ کرے سا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً مطمئن ایڈا ہوندا ہے ایڈا مطمئن ہوندا او میاں گلے چ رسی پائی آندا مکے دیاں گلیاں وچ لوگ گسیٹدے پئے نے مکے دے اوباش لڑکے نوں آدا پتھر مارو اس نوں چابک مارو اس نوں او مریندے آندے تے او کیا دے احد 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 گزر پیا ہوندا حضرت صدیق اکبر محبت نال آکھو رضی اللہ تعالی عنہ کلے چاکھیا کر ہولے ہولے چاکھیا کر انہاں کاوڑ جے چڑھ ویندی ہے تیری اس اچے آکھن دے نال آکھدا ہے صدیق میں کے کراں اے جتنا مریندے میرے بس وچ نہیں رہندا انہاں دی مار ودھدی ہے رب دی توحید جوش مریندی ہے محبت اور ستم نہ ہو تو محبت کا کچھ مزہ ہی نہیں ہے عرض کرنا چاہتا میرے بھائیو اللہ پاک دی لارے کتاب فرمیندی ہے اچھی اتھو دی کامیابی نجات واسطے پہلی شرط کے وے بندہ کون ہوئے مومن ہوئے مومن تد جا کے اس دا عمل قابل قبول بل کامیابیاں مل دیا نے
حضرت سیدنا علی المرتضی محبت نال کوئی بندہ ہنجے نہ رہے رضی اللہ تعالی عنہ مسلمانوں جن باقی صحابہ نال محبت ہے سن اللہ دے نبی دے گھرانے نال بھی انجہان محبت ہے جن جے حضرت صدیق میرے امام دا چشمہ ہے ان دے حضرت علی دی جتی دے تسمے نال میرا ایمان بتا حضرات حسنین کریمین ساڈی اکھ دا نورن دل دا سرورن ایک نکی جی گل چکر راہ نہ تھی اساں کانے نہ اگلی گل میں نہ کرے تسی آپ پہ سمجھ گئے ہو انہاں دی کیڑیاں گلاں حضرت علی رضی اللہ تعالی عنہ اور بدر دے جس وقت قیدی آئے نا حضرت عباس آخو رضی اللہ تعالی عنہ اس وقت تک رضی اللہ نہیں آکھن لگے فتریہ تسی بھی کم تسی بھی نیکی دے کرے دے بیت اللہ رسی دیوے نہ بڑے دے روشنی کرے دے مسیحتی چ روز پرانے زمانے دے بزرگ بیٹھے دیوے بڑے دے ہو جی ہن کے بڑے دے ہو لائٹ اللہ دا شکر وقت بھی کدی نہیں ادا کیتا میں تے مولانا بیٹھن پوچھ گنو حضرت تاریخ دے مطالعہ کرنا میں تے طالب علم ہاں حقیقت لے اس دور جس تو تسی تے میں گزر رہے ہیں اسیدے کول اللہ دیاں ان نعمتاں نے جڑیاں پہلے دورت بادشاہاں کول دی کوئی نہیں ہونی تے جس کول پوچھو اس دے منہ تے لالا کچھ نہ کچھ مرنے پیا کیڑی شے صرف منہ شکر کوئی نہیں ساڈے منہ شکر کوئی نہیں رہ گیا ایک بندہ آئی بندہ ایتھوں بازو کوئی نہیں تمہیں ایتھوں کھڑا کرنا کوئی نہیں تے ہنج بیندا پیا جن فٹ بال نہیں بیندا اس طرح بیندا پیا تے رات تے پتہ آنکھ دا کی بیندا اللہ میں کو زبان دے میں جڑی تیرا شکر ادا کروں اور دوئیں بازو کوئی نہیں دوئیں ٹنگا کوئی نہیں تے آنکھ دا کی بیندا او دینے زبان جڑا تیرا کو میں نے جے سڑیل مولوی ہے نا او لکھا بیندا ہی اس کو شے کیڑی ہے جی رب کو پیادا میں تیرا شکر ادا کراں پیر کوئی نہیں ہاتھ کوئی نہیں ٹرن جوگا کوئی نہیں اس آکھیا مولوی جی جان دی امان پاوانا تا اس اندر میں ایک دل دتا ہویا اپنی توحید دے سمجھن واسطے تا اس کو لو منگدا پیاں کہ توحید دل وچ سمجھا دتی آ تا بعد زبان شکر علی ادا اے جی زبان دے چا جڑا شکر ادا کرے اللہ سن شکر گزار بندہ بنائے انہاں کہ اسی دیوے نہ بنا دے بیت اللہ دی تعمیر نہ کرے دے ایک گھٹ لے کیاں بیت اللہ وچ جھاڑو دے ویندے آمن والے ہاتھ نوں سدو کر ویندے اٹھ دے گوشت وچ سرید بنا کے کھویندے کیڑے گوشت اٹھ دے اے علی نے کیا نہیں رضی اللہ تعالی عنہ اس سے ایک گنوائی نا اللہ پاک فرمایا اجعلتم سقایت وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله تسی نماز کتنے بجے پڑھتے ہو؟ پونے پنج جی سوا پانچ جیڑا بھرا پیادا نا سوا پانچ پرساں وہ بھرا سن گنے میں گھر رس کے کوئی نہیں
میں کوئی نہ لفظ کیا اللہ اکبر اللہ بھائی تو سارا دعوانا قبول فرما آمین دم کے لیندہ میں سے دوستی تھے محبت کے انداز الحمدللہ اللہ تو سارا دعوانا قبول فرما آمین بیٹھنا قبول فرمائے انہیں میرے بھائیوں دا جلسہ کرامنا مقبول فرمائے اجعلتم سقایت الحاج وعمارت المسجد الحرام کمن آمن باللہ گل کون دسنا چاہتا ایک پاسے نیکی والا کھلوتا ہے نے سنو جڑا نیکی پیا کریندا بیت اللہ پیا بنیندا تے حلال دے پیسے نال پیا بنیندا سود دے پیسے نہیں لائے رشوت دے پیسے نہیں لائے کہنے پلاٹاں تے قبضہ کر کے نہیں لایا اپنے حق حلال دے پیسے پہ لیندے حلال دے پیسے گھٹ لیندے آدن بنا ابراہیمی گھٹا دیو اور اس تے حرام دا پیسہ نہیں لاؤنا او نیکی کرانا لے آدیاں دے ضیوف الرحمان دی خدمت کرانا لے بیت اللہ وچ جھاڑو دے منا لے دیوے تے روشنیاں کرانا لے اتنی بڑیاں نیکیاں پہ کریں دن تو آجا میں قبر تے دیوا والا تے بخشا گیا بڑے نیو کے نہیں بن کے ہاں ڈاڈے سونے بن کے بڑکڑیاں پچھڑ ویندیاں پیاں ہوندیاں کدے اکھی تیل پامن ویندیاں پیاں باقی دی قبر تے اندھیرا ہوندا کتن تک وچ تک اللہ توفیق دے دے ہاں او بھی تے نیکیاں پہ کریں دے او بھی تے نیکیاں پہ کریں دے انہاں آکھیا صحیح کریں دے رب ذوالجلال فرمایا اے ایک پاسے ان کھلوتن یا عام فہم کرن واسطے حضرت کی اجازت نہ لاکھدا ایک کم کرن والا ابو جال کھلوتا ہے سردار آئی نہ قریشیاں دا اے اوتے کھلوتا ہویا ہے کمن کا من مثل کاف دا معنی مثل برابر کمن آمن باللہ اے تھوڑا سمجھاؤ نہ سے غلط کرنا مطلب لا دو میں بڑا ڈردنے بول گیا تو پہن جی ہیڈی گز گز رکھی جائے بغیرنے سے پٹ کے پیچھے بنجا نبی سو ایک کو میں مومن رہے ویسے باقی جو سارے کہا کمن آمن باللہ اے ابو جالے اے نیکیاں کرن والا کمن آمن باللہ والیوم الاخر وجاہد فی سبیل اللہ اللہ کے برابر اس دے ان مثالن عرض پہ کرنا سمجھامن واسطے پہ عرض کرنا تو ان اے بلال کھلوتا ہے وہ نیکیاں کرنا اللہ مسجد مسجد حرام بیت اللہ بنا منالا اس شودے کوئی اپنی ذاتی ملکیت بھی کوئی نہیں اربا میں تو پتہ غلام دی کے حیثیت ہوندی شودے جی کوئی ملکیت نہیں کوئی بیت اللہ جی دیوے نہیں پیا بلیندا پر اس وچ او چیزاں من تے اس وچ کیویں آمن باللہ اے منی کھلوتا ہے میرا میرا حاجت روا میرا کار ساتھ میری بگڑی بنا لا میرے دکھا میں کم لا بیماریاں میں شفاواں دے لا ما فوق الاسباب ساریاں دیاں سننا لا اے لجا پالنا لا اے کھوٹیاں قسمتاں کھریاں کرنا لا اے چھت پھاڑ کے دے لا اور مقدمیاں جو رہائیاں دے مانا لا عالم الغیب مختار کل متصرف الامور مدبر کائنات نظر دے لائق نیازہ دے لائق منت دے لائق منوتیاں دے لائق چڑھاویاں دے لائق اللہ وہ کھلوتا ہے آمن باللہ یا اللہ اتھے دنیا لے بڑے ریفارمر ہوندے نے بڑے سلاکن ہوندے نے بڑے چنگے لوگ ہوندے نے کسے نو کچھ نہیں آکھدے آج اللہ یارا ہیدی تا کم چنگے پیا کریں گا ہیدی چنگے پیا کریں گا
اسامی کچھ نہیں آکھنا اے بھی چنگا ہے اے بھی چنگا ہے تمہیں چنگ مولا اتھے تا ہر شے گلی کھلوتی آ ہن تو آپ فیصلہ کر لے دا اللہ کیا دے لا یستوون عند اللہ اللہ دے ہاں برابر نہیں ضرب اللہ مثلا رجلا فیہ شرکاء متشاکسون ورجلا سلما لرجل ایک بندہ ہوئے جیڑا بہت سارے دا غلام ہے تے جڑے مالک کو سارے ضدی اکا انہیں ان کٹ کے بھری ہوئی وہ آدھا میرا ہی کام کرے تو یہ دے نہ کرے تو آدھا میرا ہی کرے تو یہ دے نہ کرے جہاں بولی چاکھا ایک آدھا میرے بوئے تے کھڑا کروے ہوتے نہ منجے تو آدھا میرا بوئے تے کھڑوے ہوتے نہ منجے تو آدھا میرا بوئے تے کھڑوے اس تے نال نہ منجے ایک ای غلام ہے سلام مرنے رجل ایک اوے تیرا حکم مالک دا نوکر تے غلام ہے حال یستویان مسئلہ کہ تو برابر ہر مسار سے رہندا ہر دربار سے رہندا خیر اللہ دے نام دیاں ریاست دیندا خیر اللہ دے دروازے سے بن کے اپنی حاجتاں پیش کریندا ایک ایوے ایک اوے جڑا ایک کلے اللہ دے دروازے تے کھلوتا ہے کہ دونوں برابر نہیں برابر تا مشرک تے موحد بھی کوئی برابر نہیں انسان دی کامیابی واسطے پہلی شرط ہے بندہ موحد ہوے من اراد الاخرہ وسعى لها سعيها وهو مؤمن اولئک کان سعیهم مشکورا اللہ فرمائیں ما یفعل اللہ بعذابکم ان شکرتم ما ازیدنکم اللہ شاکر علیما اے میں نے آنکھیں میں پیشی کیا پڑھے ٹائم میں دیتا ہے سوا پہ 4:30 میرا قسم کوئی نہیں یہ ٹائم ہو گیا نا آج میں ایسا تھوڑا رلا بنی گا اگے 8 سالہ تو بعد آیا زندگی دی وقت نہیں کرنے لگی اللہ میں تے عمل دی توفیق عطا فرمائے